لکھا ہویا سوالی جوابی پردیسی دا ایک وطن تے موجود بیلی نا ایک قصہ سارے دوستاں دی نظر کرے نیا دو بیلی ہونے ایک ہی شہر دے وچ رانے کافی ٹائم انہاں اکٹھا گزارا ہونا تے ایک بیلی غربت تو تنگ آ کے پردیس کا رخ کر لینا تو پردیس کچھ ٹائم گزرینا تھا جڑا پچھے بیلی ہونا وطن تے وہ اس کو خط لکھنا تے خط کی لکھنا سارے بھائی توجہ پچھا ہٹا بیلی وطنا تے پئی دستی سن کائنات پچھا ہٹا بیلی وطنا تے پئی دستی سن کائنات نہیں لوڑ جو بنگلے ماڑیاں دی دیدار دی دے خیرات تے تیرے چم چم پوٹو لنگ ویندی کو ماں دی بیلیا رات تیرے بعد عظیم دے ساواں دی ہائی بالکل نرم حالات اس ٹائم خط کو پردیسی تک پہنچنا پردیسی دوست جڑا خط پڑھنا تے خط نہ جواب دینا بے اللہ واسطے بیلی رانج نہ ہو میں وطن تے ہٹ نہ سکدا جڑے بھائی پردیس جرانے پہ حسین انہاں کو پردیسی بندے کی مجبوری زیادہ پتہ ہو سی بے اللہ واسطے بیلی رانج نہ ہو میں وطن تے ہٹ نہیں سکدا تیرے نال ہے سانگا تا زندگی کسے حال وچ کٹ نہیں سکدا تے ہے بہو مجبوری غربت دی ادوں تینوں وی سٹ نہیں سکدا انج غربت گھر عظیم کیتا اتھوں جھگیاں پٹ نہیں سکدا جس ٹائم یہ جواب پہنچا نا پردیسی بھائی نا وطن تے جڑا موجود ہے اس دوست کو اس دوست پڑھا تے اس اگو اس کو جواب دیتا بھائی پیا خوش وقت ہے پردیساں اس کو سمجھا تو پردیس جب اپنا اس کو دل لا گیا خوش اس وجہ تو نہیں ہٹنا پیا وطن تے اس آقا بھی پیا خوش وقتاں وچ پردیساں دے پچھا ہو گئے ہن نقصان تے کر خوف خدا پچھا ملن دی کر اے لا پرواہ انسان تے تیرے ہجر دے وچ میں کملے دا اور راندا ہر ویلے دل پریشان گل لا عظیم نو جیندیاں جیندیاں میری مرض دا اے لقمان اے جناب خط پہنچ گیا پردیسی کول پردیسی بھائی دیکھا تکا پڑھا اس کے بعد پردیسی بھائی اس کو جواب دیتا آخری جوڑا بے گل من غریب دی ضد نہ کر وہ روز نچن پریشان تے گل من غریب دی ضد نہ کر وہ روز نچن پریشان تیرے حکماں تے ول عظیم آسی تیرے ذہن وچ غلط گمان تو پانا پہ میں تو بہت زیادہ پھنسا میں مجبوری میں نہ ہٹ سکنا میرے آن کی تانگ لہا چھوڑے میرا بالکل صاف اعلان میری میت بھی وطن پہ نہ آوے فی الحال اے مکان بہت مہربانی شکریہ باواز ملک نثار صاحب